میں شس باریں گی جی سنگا بندہ شس باریں گی شر باریں گی شس باریں گی شر باسیں گی ہائے شس شس باراں شس باریں گی جی ہائے گاہور تر تو تے چانہ لکھن پونسا ٹی وی وریدا گنوں دے گزر گارن تے گا حکومتی کے باپ دے کلا ہم بسا جانی گا اسے کو پیپر دے سیدھا ڈو پھیج رہا اے شس بارنگی دی بیٹھا نہیں گا تھا کاو شو شو جو چوں شس بارنگی تنگی سے اے فائتی اے جو ولتو میں شس بارنگی اے جو اگر سی سن سن سنجین جان میں شس بارنگی جی سنگا بندا شس بارنگی شر بارنگی شس بارنگی Sharbaringi. Into shas baringi ye bar shas baringi sharbaringi aja ibar malum shas baringi sharbaringi sharbaringi Sharbaringi, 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 Shas baringi.